لیکن فکر کر اج کردار بننے کی کوشش کر انتا مر کہ موت آسانی نہ آ جائے جان آسانی نہ نکل جائے تے جے نہ رب دا باغی تے رب دا باغی بنے رہے ہو اپنی بے مہاریاں اندر زندگی بسر کیتی ہاں باغوں زندگیاں بسر کیتیاں پھر یاد رکھی مرن دا ٹائم ہے اللہ دا قرآن کہندا ہے جڑے رب دے باغی تاغی مشرک منافق نے تے کافر لوگ نے انہاں دے جان دا انداز مختلف ہے اللہ فرماندے نے فلولا اذا بلغت وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ جدو جان ہنسلی تے آ جائے گی یہ پھر تڑپدا پھرے گا اور دوسرے مقام سے اللہ فرما دے یہ جو تڑپے گا یہ چیخے چلائے گا یہ اندر کھاتے مرنا جائے گا تے فرمایا تسی اس وقت دیکھتے ہو گے یہ بہن بھائی دیکھتے ہیں یہ ماں باپ کھڑے نے تے سرانے یہ چار بھائی دے کے رشتے دار موجود نے دوست احباب موجود نے یہ اپنی تکلیف بھی بیان کرن تو قاصر ہے اج تکلیف نہیں ہے کہ پہاڑاں تو زیادہ اتنے بوجھ آ گیا لیکن اپنے منہ دس نہیں سکتا اے میری بیوی میں جا رہا اے میرے پتر میں جا رہا اج میری موت دا ٹائم آ گیا میرے آخری سال آ گئے نے اج ملک الموت دی فوج مینوں لین آ گئی ہے یہ بول نہیں سکتا اللہ دا قرآن کہندا ہے وانتم حینئذ تنظرون اس وقت تسی دیکھتے بھی ہو لیکن تسی کر کچھ نہیں سکو گے اور سورہ قیامت کے اندر اللہ نے فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق جدو جان حسری تشا جائے گی پھر آواز آن گیا رشتے دار کہن گے بہن بھائی کہن گے ساڈے ابو نوں بچا لو ہاں اولاداں کہن گے ساڈے ابو نوں بچا لو بھائی کہن گے ساڈے بھائی نوں بچا لو پتر کہن گے ساڈے ماں باپ نوں بچا لو اللہ فرماندے نے رولا ضرور پان گے کہ نہ من راک مولویاں نوں لبدے پھرن گے اے سوفی جی منتر کر دیو ساڈا باپ ٹھیک ہو جائے ہدے سانو ضرورت ہے ہجے دی کوٹھی صحیح ہے ہجے دا کاروبار ٹھیک ہے ہجے مال چونا کماندا ہے اے وچ کہن گے مولوی جی اب پھسے ہون تے پھر مولویاں کو آندے نے مولوی جی کوئی ایسا پھکا مارو ساڈا ابا صحیح ہو جائے ساڈی ماں سلامت ہو جائے ساڈا بھائی بچ جائے مولوی تانوں عمرہ کرا دیاں گے ساڈا ٹھیک ہو جائے تانوں حج کرا دیاں گے مولوی جی تانوں چندہ بھی دیاں گے تہاڈی مسجد دا لینٹر بھی پوا دیاں گے اے ساری گلاں تے افران گیا اللہ فرماندے نے وکیل من راک او بلاؤ بھوکے مارن والیاں نو مولوی بھی آ گئے نے ڈاکٹر صاحب بھی موجود نے اپنی سرنج پر ٹیکا تیار کر حکیم صاحب تیرا مجنون بڑا قیمتی ہے تیرے مجنون دی بڑی تم سنی ہے تو بڑا پہنچیا سرکار حکیم ہے تے اج اپنے مجنون دا استعمال کر کوئی ایسا طریقہ اختیار کر تے ساڈا باپ بچ جائے ساڈی ماں بچ جائے ساڈا بھائی بچ جائے ساڈی امشیرہ بچ جائے لیکن اللہ فرماندے نے والضفت الساق بالساق یہ پنڈلی نال پنڈلی جڑ جائے گی یہ پیر نہ پیر مل جان گے یہ ہڈیاں رگڑنیاں شروع کرے گا ہاں وہ پتہ لگ جائے گا جڑا اس پر چال پائی دے پہ اینوں پتہ آئے گا وزننا له الفراق ان کی جدائیاں دا ٹائم آ گیا ہے یہ یقین ہو جائے گا ان کی الوداعی تقریب ہونے والی ہے قرآن ودائی سرمنی انجام پان والی ہے وزننا له الفراق والتفت الساق بالساق گوڈے نہ گوڈے پڑھ گے پنڈلیاں وجن گیاں دنداں اندر دند وجن گے اندر دند کھڑکن گے یہ جواب آن گیا سارے جسے سامنے چو لیکن انہوں کوئی سن نہیں سکتا انہوں کوئی بچا نہیں دے سکتا وزننا له الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق آج تیرا بدے پیغام آگئے نے قبول کرنی پڑے نے دنیا در بڑی آکڑا پکڑا رکھ داریا رب دا باقی تاقی بن کے ریا آج کسی نے کروں کہا روزہ رکھو کہنا تسی دے مہاجر جڑے نا بھوکے مردے روزے رکھ دے
ایسے ایسے بھی نکمے انسان دنیا اندر موجود نے، لیکن جب ویلا آئے گا پھر اپنی سنا کسی کو نہیں سکے گا۔ تمر بن عاص فرماتے نے میں بڑا حیران ہاں، موت دیاں سختیاں کہندے بڑیاں نے، لیکن کدی کسی مرن والے نے یہ نہیں دسیا مینوں آ مصیبت ہے، میری آ تکلیف ہے، مینوں آ مسئلہ ہے کہ میں جا رہا ہوں۔ فرمان لگے جدو میرا نمبر آیا نا، میں چار پائی دن لیٹی ہوں تے کسی آپی نال بیٹھا ہے، میں نے کہا عمر بن عاص جی اج دسو تہاڈی کی کیفیت ہے؟ فرمان لگے میری کیفیت کی ہے، سچے سن وہ لوگ جنہوں میں ویکھدا سا بول نہیں سی سکدے، میں اپنی کیفیت بیان نہیں کر سکدا، میرے تے کنے بوجھ نے، اج موت دی جانکاری کنی سخت ہے، اج کنیاں مصیبتاں نے تے پریشانیاں نے، وجات سکرات الموت بالحق، اسی تے کہنے ہن ایتھے پیا پیتی ہے، ہن بیٹا سی دی جان نکل گئی ہے، وہ تے فوت ہو گیا ہے، منن واسطے کل تیار کوئی نہیں، لیکن اللہ دا قرآن کہندا وجات سکرات الموت بالحق، موت دیاں سختیاں حق نے، اے کافر بندے تیرے بہت زیادہ شکنجے نے، فرشتے مردہ مار مار کے جانا کڈن گے۔ ایک جگہ تے اللہ دا قرآن کہندا الذین تتوفاہم الملائکۃ ظالمی انفسہم قالوا فیما کنتم قالوا کنا، اللہ دا قرآن کہندا اے جڑے ظالم لوگ نے، کافر مشرک لوگ نے، انہاں دی جان فرشتے کڈن آن گے تے کہن گے اخرجوا انفسکم، چل اپنی جان آپے کڈ۔ کوئی بندے نو ماردا ہے تے او سوکھا کام ہے، جی اپنے آپ کو مارنا ہوئے تے کتنا مشکل مرحلہ ہے، کہ فرشتے گردہ مارن گے اس بے ایمان دے، اللہ دا قرآن کہندا والتصفت الساق بالساق، یہ دے اکھے جان دیاں تیاریاں پوریاں نے، تے اللہ فرماندے نے سختیاں اتنے کیوں آئیاں، لیکن اج بھوکے تے بھوکے مارن والا کامیاب نہیں ہو سکیا، اج کسی حکیم دا مجنون انہوں بچا نہیں سکیا، اج ڈاکٹر دا ٹیکا کیپسول انہوں بچا نہیں سکیا، تے اللہ فرماندے نے فلا صدقا فلا صلی ولیکن کذب وتولا، اج میں تصدیق کی نہ اللہ دی گل نوں منیا، نہ اللہ دی حکم دی پیروی کی، نہ رمضان دا احترام کیتا، نہ روزے رکھے، نہ نماز پڑھیا، فلا صدق ولا صلی، اے بے ایمان بے نماز ہو کے مر گیا وے، اس واسطے دی سختیاں انیاں نے، اج تے کہندا مرنا وے، لیکن مرن واسطے تیاری کی ہے، نہیں مرن تو مرنا کوئی سوکھا ہی سمجھ لیا وے، مرنا کوئی آسان ہی کام ہو کے آوے، نہ میرے پائے جائیں، یہ مرنا آسان نہیں جے، یہ بڑی ہی مشکل کریاں جے، ہاں جے رب دا بندہ بن کے یہ دنیا تو جائیں، موت دے امداد مختلف نے، جنہوں نے ایک بندہ ہوندا ہے فرشتے آ جاندے تحت دے نگاہ، یہ جماعت جنود صرف اسرائیل جنہوں کہتے ہیں لوگ اسرائیل نام ہی ہے فرشتے دا، ملک الموت دا نام ہے، ملک الموت دی فوج آ جاندی ہے، تحت دے نگاہ فرشتے ہی فرشتے بندے نے، اللہ نہیں آتا اے آکے نیک بندے دے سرانے پہ جانداوے اللہ دے نیک بندے پریشان نہ ہو، گھبران دی ضرورت نہیں، تیرے میں معاملہ آسانی داوے، اسی تیری روح لینا ہے، نبی پاک نے فرمایا مومن بندے دی روح اس طرح نکل جاندی ہے جویں پانی دا مشکی دا بھریا ہوئے تے او دا نٹ کھول دتا جائے، جویں پانی گھٹ گھٹ فوراً باہر نکل جاندا ہے، ڈل جاندا وے، تے مومن بندے دی جڑی جان ہے او چپلک چپ دے اندر نکل جاندی ہے، تے فرشتے پیار نہ فرماندے نے، ملک الموت آ جاندے نے، سرانے پہ کے کہندے نے یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے رب دی پیاری روح، اے رب دی برگزیدہ روح، چل چلیے، کتنے لے کے جا رہے ہیں، بندہ کٹھا آدم کٹھا ہو کے آ گیا ہے، بندہ گھبرا دے جاتا ہے جو بہت آپ جب نے کفیر ہوئے پتہ نہیں کی ہو گیا ہے، تے فرشتے دیکھتے ہیں انہوں کہے گا کتنے لے کے جانا چاہتے ہو، لیکن ملک الموت کہے گا پریشان ہونے کی ضرورت نہیں، الہ ربک
جڑے رب نو ساری زندگی پوجدا رہے ہوئے، جڑے رب دا نام ہر زندگی بلند کردا رہے ہوئے، جڑے رب دی نمازاں روزے پڑھدا وکھدا رہے ہوئے، چل اس رب دا بلاوا آیا ہی، ارے الوداعی تقریب ہے تیری، الوداعی کم آ گئے، سرگری آ گئی ہے، چل رب دی ملاقات دا ٹائم آ گیا وے، اے کرے گا تے گھبرائے گا، کہے گا پتہ نہیں میرا مالک کے سال چ ہوئے گا، میرا مالک کتے میں تو ناراض نہ ہو جائے، میرا مالک کتے غصے اندر نہ آ جائے، میرا رب کتے جلال اندر نہ ہوئے، فرشتہ ملک الموت پھر کو پیغام دے گا، اے اللہ دے نیک بندے تے نیک روح، پریشان ہونے کی ضرورت نہیں، تیرا رب تیرے تیرا دیئے، تو اپنے رب تیرا دیئے، راضیہ مرضیہ فادخلی فی بادی وادخلی جنتی، چل پریشان کی ضرورت نہیں، تیرا رب تیرے تیرا دیئے، غصے چ نہیں، کہ تو اپنے رب تے راضی ہو جائے گا، کہ جو بندہ رب دے دربار چ پیش ہوندی ہے، آسماناں دے فرشتے ادا استقبال کردے نے، آدم سالن مرحبا کہندے نے، اللہ دا قرآن کہندے الذین تتوفاہم الملائکۃ طیبین